كده اهو كده استنى كده ولا عاقبة للمتقين الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أولي الصدق والإكرام والإحسان أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم قد أنزل الله إليكم ذكر الرسول قال النبي صلى الله عليه وسلم أعطيت ما لم يعط أحد من الأنبياء قبلي آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بنقري اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلي عليه الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيد الثقلين السلام عليك يا سيدي يا نور الله وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله وہ لوگ خدا شاہد
ਭਾਵੇਂ ਦੋ ਮੈਂ ਤਾਰਾ ਵੇਖ ਕਰਾਂਟਾ ਖਾਲਿਕ ਕਾਇਨਾਤ ਮਾਲਿਕ ਕਾਇਨਾਤ ਦੇ ਪਾਕ ਕਲਾਮ ਚ ਆਇਤ ਮੁਕੱਦਸਾ
اب آپ کے سامنے تلاوت مند کی. میرے مالک نے فرمایا قد انزل اللہ الیکم ذکر الرسول اللہ. چند منٹ بڑی توجہ نہ رکھیں انشاءاللہ تھوڑا ہی ہے گفتگو وقت مقرر ہوتے انشاءاللہ سمیٹ جائیں گے. مالک کے کائنات نے مصطفیٰ کریم علیہ السلام کی شان عظمت بیان کرتے ہوئے میرے مالک نے فرمایا قد انزل اللہ الیکم ذکر الرسول اللہ تاکہ اس نظر کی تہاڈی طرف ذکر رسول. مسند احمد کی حدیث مبارکہ جو دوران خطبہ تلاوت پر کی مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا اعطیت ما لم یعط احد من الانبیاء قلبی. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جو کچھ میں اللہ نے عطا کیتا ہے میں تو پہلے کسی اور نبی نو نہیں عطا کرتا. ہر نبی دا ذکر ہویا مختلف انبیاء تقریبا 26 انبیاء ایسے جنہاں دا ذکر پاک قرآن دی عبارت بنیا. خالق کائنات نے ہر نبی دا اس دا ذکر ارشاد فرمایا لیکن مصطفیٰ کریم دے ذکر دی واری آئی فرمایا قد انزل اللہ الیکم ذکر الرسول. اصل نازل کیتا ہے ذکر رسول. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے خود فرما دیتا کہ میرا ذکر رب ہے اور جو کچھ میں نے عطا کیتا اللہ نے میرے تو پہلے کسی نبی نو عطا کیتا. نتیجہ یہ نکلیا کہ مصطفیٰ کریم علیہ السلام کی ذات صفات دے اعتبار دے نال رسالت دے اعتبار دے نال بے مثل و بے مثال. کیونکہ جو کچھ سرکار کو عطا ہویا ہے سرکار تو پہلے اور کسی نو عطا ہویا نہیں. اس واسطے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کی ذات اقدس سب تو بے مثل و بے مثال ذات سرکار کی بے مثال. خالق کائنات نے جسد اقدس سرکار کا وہ بے مثل و بے مثال بنایا اور سراپا نور بنایا. قرآن مجید فرقان حمید کے اندر مالک کائنات خالق کائنات کی سرکار کی عظمت شان بیان کرتے ہوئے ارشاد فرمایا سراجا منیرا اور ایک مقام پر خالق کائنات نے فرمایا قد جاءکم من اللہ نور. خالق کائنات نے مصطفیٰ کی عظمت اور شان بیان کی تھی. حضرت عبداللہ ابن عباس روایت کرتے ہیں نبی کریم علیہ السلام نے دعا مانگی سرکار کی دعا ترمذی کی حدیث مبارکہ سرکار نے دعا مانگی اے میرے اللہ میرے دل نو نور کر دے. بڑی توجہ نال سرکار نے اللہ دی بارگاہ وچ دعا مانگی ترمذی شریف کی حدیث مولا میرے دل نو نور کر دے میری قبر نو نور کر دے میرے اگے نور میرے پیچھے نور میرے دائیں نور میرے بائیں نور میری جلد نور میرا گوشت نور میرا خون نور میری ہڈیاں نور نور کر دے. اللہ رب العزت نے اللہ دی بارگاہ وچ عرض کی تھی میرا میرے مالک میرے واسطے بہت زیادہ نور مینوں عطا کر. سرکار منگنے گئے خالق کائنات عطا. کس حدیث تو ثابت ہویا کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دا ہر عضو جڑا نور ہے. اندر نور باہر نور اوتے نور تھلے نور دائیں بائیں اگے پیچھے تے پھر نور دا سایہ ہی اللہ اکبر. تو ہے سایہ نور کا ہر اس ٹکڑا نور کا سایہ کا سایہ نہ ہوتا نہ سایہ نور کا اللہ اکبر. شیطان انسان ہوتے چھ اطراف کو تو حملہ کر سکتا ہے اگے پیچھے دائیں بائیں اوپر نیچے. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اللہ دی بارگاہ وچ عرض کیتی میرے مالک مینوں سامنے بھی نور کر کر پیچھے بھی نور کر کر اوتے تھلے دائیں بائیں ہر طرف نور ہوا. کیوں کہ
نور ٹھنڈک دیئے تے شیطان جڑا ہے اے اگ ہوندی ہے اے ٹھنڈک دے نزدیک نہیں جاندا اس تو بچن دی کوشش کردا ہے کیونکہ اونوں پتہ ہے کہ ٹھنڈک دے نزدیک اگ جائے تے بجھن شروع کر دیندی ہے اس واسطے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ شیطان میرے قریب تک نہیں آ سکدا کیوں کہ میں اللہ رب العزت کو دعا مانگی تے میرے مالک نے میری دعا قبول کر لی جس ٹائم سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے یہ دعا مانگی دوسری حدیث حضرت ابو الدرداء روایت کرتے ہیں نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا جب کوئی بندہ کسی جگہ دیتے میری ذات پہ درود پڑھ دے تو دی آواز میرے تک پہنچتی عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا آپ کی وفات کے بعد بھی نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہاں وفات کے بعد بھی کیونکہ خالق کائنات نے زمین تے حرام کر چھوڑیا کہ اللہ دے نبیوں دے جسموں کو اس واسطے تساں میری ذات تے درود پڑھ سو تے میں سن سا کیوں آپ نے فرمایا میں کھا نور اللہ اکبر جڑا دور تو ویکھدیاں نے خالق کائنات نے قران دے اندر اس دا اشارہ کر دیا ارشاد فرمایا خالق کائنات مالک کائنات رب العالمین ارشاد فرمایا وتر الملائکۃ وتر الملائکۃ حافین من حول العرش یسبحون بحمد ربهم فرمایا تو نہ فرشتے نو ویکھ رہیا ہے جے فرشتے گرد جمانے اللہ رب العالمین دی حمد کردے نے تسبیح پڑھدے نے خالق کائنات مالک کائنات دے محبوب مقدم صلی اللہ علیہ وسلم نے فرمایا او فرشتے ملائکہ اللہ دی تسبیح کرن والے جڑے نے انہاں دی نگاہ فرش عرش تک پہنچ نہیں ہوندی ہے انہاں دے کولوں کوئی چیز پوشیدہ نہیں او میری ذات دے اوتے کھلو کے فرشتے جدوں سلام پڑھدے نے درود پڑھدے نے مصطفی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میں زمین تو تھلے ہوئے یا آسمان تو تھلے ہوئے کتنے بھی کوئی ہوئے مصطفی کریم علیہ الصلوۃ والسلام جان دے رہے کیا کسی نے خوبا کیا سرگرش پر ہے تیری گزر دل فرش پر ہے تیری نظر سرگرش پر ہے تیری گزر دل فرش پر ہے تیری نظر ملکوت ملک میں کوئی شے نہیں وہ جو تجھ پہ یا نہیں مولا علی کاری اس حدیث کی شرح کرے رہے آفرمانے کہ نور سرکار نے جے منگے مولا نور عطا کر کیا اس تو پہلا کیا نور نہیں فرمایا ہاں ہاں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے جدو نور منگیا سرکار اس تو پہلا بھی نور نے لیکن سرکار دے منگن نال مالک کائنات نے مزید نور دے اندر اضافہ فرما فرمایا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے جب دور رب العالمین کو لگ گیا اس تو پہلا ہی سرکار کی ذات نور ہے کیوں کہ حدیث مبارکہ حضرت جابر رضی اللہ تعالی عنہ سرکار دی بارگاہ میں سوال کیتا جا جابر ان اللہ تعالی خلق قبل الاشیاء
حضرت جابر رضی اللہ تعالی عنہ عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماؤ اللہ نے سب تو پہلا کیڑی چیز کو پیدا فرمایا کائنات کی کیڑی چیز میرے مالک نے پیدا کیتی مصطفی کریم علیہ الصلوۃ والسلام کی بارگاہ میں سوال کیتا نبی کریم علیہ الصلوۃ والسلام نے انہیں فرمایا اے جابر تو میرے کو لو بیا پوچھ رہے میرے کو پہلا تک کئی لاکھ تے کئی ہزار نبی رسول گزرے نے تو میرے کو سوال پیا کر دے یا رسول اللہ سب تو پہلا خالق کائنات نے کس چیز نو پیدا کیتا خالق کائنات دے محبوب نے فرمایا اے نہیں آکھے جا سوال دا مینوں پتہ نہیں مالک کی کائنات دے محبوب نے فرمایا یا جابر ان اللہ تعالی خلق قبل الاشیاء نور نبی کے من نور ہی اللہ قربان جاوا مصطفی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے جابر تیرے رب نے ساری کائنات تو پہلا ہر چیز دے پیدا کرن تو پہلا میں تیرے نبی دے نور نو پیدا کرتا نبی کریم پتا چلیا مصطفی کریم علیہ الصلوۃ والسلام اللہ نے جڑی شان عطا کیتی کسے اور شان عطا نہیں کیتی اللہ دا قران خالق کائنات مالک کائنات نے مصطفی کریم دی شان بیان کردی ہوئے ارشاد فرمایا انک علی صراط مستقیم فرمایا فرمایا نبی کریم علیہ السلام ہویا صراط مستقیم تے فیض ہونا ہر نمازی اللہ دی بارگاہ وچ عرض کردا ہے جدوں نماز پڑھن والا نماز پڑھدا ہے اللہ دی بارگاہ وچ دعا مانگدا ہے اہدنا صراط مستقیم مولا میں اس دے رستے تے لا اللہ دی بارگاہ وچ دعا مانگ رہا ہوں میں لیکن پتہ چلیا سے دعا مانگ لینا ہے کھڑا بھی اس نماز پڑھدا ہے نماز دے اندر بھی کھڑے ہو کے اللہ دی بارگاہ وچ دعا مانگ رہا ہے اس واسطے دعا مانگن نال کوئی عیب نہیں مصطفی کریم نے اللہ دی بارگاہ وچ عرض کیتی مولا میں نور عطا فرما ادا مقصد ہے کہ پہلے نور نہ بلکہ اس کو ثابت ہویا مصطفی کریم علیہ الصلوۃ والسلام پہلے بھی نور سرکار دی قوت دے باسرا بے مثل بے مثال امام بخاری نے روایت کیتا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے غلامو اے مت سمجھیا کرو کہ میں صرف سامنے ویکھدا ہاں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا قسم بے خدا میں تواڈی نمازاں ظاہر بھی ویکھ رہی ہاں باطن بھی فرمایا تواڈا ظاہر بھی ویکھ رہی ہاں تواڈا خوشی دے حالات بھی جان دے آونا تواڈی باطن خوشو خوشو نو بھی ویکھ رہی ہاں بے شک میں تواڈی پیٹھ دے پیچھے بھی ویکھ رہی ہاں فرمایا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا مت سمجھو کہ سرے دے سامنے او ویکھ داواں اے سرکار دی قوت دے باسرا صاحب صفت سرکار نے جڑی عطا کی گئی نہیں ہے سرکار دا اے مقام اے شان کہ خالق کائنات دے محبوب کھڑے سامنے ہوندے نے پیچھے بھی عمیار ویکھ رہے اللہ نے بے مثل و بے مثال عطا فرمایا سرکار نو نماز دے اندر نماز دے اندر بندہ تمام کائنات کو جدا ہو کے اپنے مالک کائنات خالق کائنات نو اودے سامنے کھڑے ہوندا ہے کائنات نال رشتہ کٹ کے اپنے مالک حقیقی نال رشتہ جوڑ کے ہوندا ہے ایک عظیم نعمت ہے خالق کائنات مالک کائنات نے فرمایا تسی میری اس نعمت تے اگر شکر ادا کردے ہو لا ان شکرتم لازیدنکم تے میں نعمت دے اندر اضافہ کردے ساں لیکن مصطفی کریم علیہ الصلوۃ والسلام نے جدوں
اپنی اس نعمت دے تے اظہار کیتا اللہ نے مینوں اتنیاں نعمتاں عطا کیتیاں نے اتنا علم عطا فرمایا ہے کہ جو تے سرکار دو عالم اگر ایک عام انسان شکر ادا کرے اللہ اس دی نعمت دے اندر اضافہ کرتا ہے تے جے دنیاں دا سلطان شکر ادا کرے اللہ دی نعمتاں وچ کتنا اضافہ جدو سرکار دعا مانگی مسلمان دعا مانگ اس دی اندر اللہ قبول کردا ہے جدو سرکار دعا مانگی ہونی ہے خالق نے کہنا دی بارگاہ وچ دعا کیتی ہونی ہے اے میرے مالک میرے انعام دے اندر زیادتی فرما مینوں ہور زیادہ انعام عطا فرما تے تسی اندازہ لاؤ خالق نے کہنا تو مالک نے کہنا تے پھر کوئی کمی چھوڑی دوسری نعمت ملن دے سرکار نے نعمت مالک کے کہنا تے عطا کیتی ہوسی تے نعمت دین والا پہلی گل پہلے نعمت دین والا اس نو نعمت دیندے جڑا نعمت دے اہل سرکار تو وقت کے ہور کون ہے اللہ اور دوسرا نعمت دے سان تے اے میرے خلاف چرسی مینوں ناراض کرسی دسو سرکار تے اس مقام تے نے جتھے مالک کائنات خود فرما رہے ہے اے محبوبا میں تیرے تے ناراض اللہ اکبر کبیرہ خالق کے کائنات مالک کے کائنات دی محبوبا مقام میں خالق کے کائنات نے فرمایا قل ان اقرب الا ما یوحى فرمایا اتنا دیا گے تو راضی ہو جا گا اے بابو با سائتنا عطا کریں گے تو راضی ہو جائے گا فجر دا نڈالی ہے ماہے گلے میں فجر دا نڈالی ہے ماہے گلے میں کہ ہو جائے راضی طبیعت کسی حقدار سرکار خالق فرمایا اور پھر سرکار تے خالق کائنات تے محبوب نے تے محبوبا کو کوئی چیز چھپائی جا رہی ہے خالق کائنات نے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ آ فرماؤ کہ تسی اللہ نال محبت کرنا چاہتے ہو نا تے پھر میری اتباع فرمایا میری اتباع تسی کرتے جاؤ اللہ تو اپنا محبوب بنا لے رسول اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا معراج کی رات جبرائیل امین نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دا دل ہر ہر کدی دے کولو پاک ہے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہاں
دل مبارک ہر قسم دی کلی کول پا کے ایں دے وچ دو اکھاں نے دل دے وچ دو اکھاں نے جڑیاں ویکھدیاں نے دو کان نے جڑے سندے نے اے دو اکھاں ہر دو دور دی چیز نوں ویکھدیاں نے اور دل ہر دور دی آواز سن رہا ہے اگر سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کو ملن والی نعمت دینی ہے تو سرکار دی قوت سماعت اور قوت بصیرت بھی ابدی ہے اور خالق کائنات مالک کائنات نے قرآن کے اندر ارشاد فرمایا انی ارا ما لا ترون واسمع ما لا تسمعون فرمایا وہ دیکھتا ہے جو تم نہیں دیکھتے وہ سنتا ہے جو تم نہیں دیکھ سنتے اور خالق کائنات نے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام کی شان کہ سرکار کتنی سماعت فرمانے نے فرمایا کائنات دے کونے کونے تے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام کا غلام عرض کرتے ہیں السلام علیکم ایھا النبی و رحمت اللہ و برکاتہ نماز پڑھن والا سرکار دی بارگاہ وچ کائنات دے کونے کونے تے نماز پڑھ رہا ہوتا ہے جدو سرکار دی بارگاہ وچ سلام کر رہے تے قران دا حکم پیدا ہو جی تم بتحیت فحیو باحسن منها اور دوہا جدو تہاڈے تے کوئی سلام کرے ان الفاظاں وچ یا اس تو بہتر الفاظ وچ جواب دے جواب دیو تے عام مسلمان واسطے حکم ہوے تے مصطفی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ جدو او سلام پڑھ دے ہوندے تے سرکار ضرور جواب ارشاد فرماں لکھاں لوگ سرکار دی بارگاہ وچ سلام دیندے نے ساری دنیا دے لوگ سرکار دی بارگاہ وچ سلام پڑھدے نے تے سرکار انہاں نوں جواب ارشاد فرماندے نے حضرت عباس رضی اللہ تعالی عنہ آپ دے کول مروی نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دی نبوت دی نشانی جس وجہ توں میں دین وچ داخل ہویا حضرت عباس سرکار دی بارگاہ وچ سرکار دے چچا عباس بن عبد المطلب سرکار دے بیٹھے نے دس دے پے نے یا رسول اللہ میں سنی گل میں اسلام وچ داخل کیوں ہویا بدل کر دو سبحان اللہ اپنے ایمان لیاں دا واقعہ سرکار دی بارگاہ وچ رس کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عرض کرنا چاہنا ہوں کس وجہ سے میں ایمان اسلام لے کے آیا ایمان کس طریقے نال میں لے کے آیا کیڑی نشانی میں ویکھی ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا چچا دسو نا او کیڑی چیز ہے تفسیر مصری دے اندر امام نے لکھیا حضرت عباس نے عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دا بچپن آئی چھوٹی عمر دے اندر میں آپ کو ویکھیا ہے رات تک تے میں آپ جھولے دے اندر ہوں آپ دی انگلی اٹھی میں ویکھیا ہے آسمان دا جڑا چنے میں ویکھیا کدی دے جاندے کدی اودے جاندے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں ویکھیا جے چندو کی ہو گیا ہے کدی اس طرف جاندا ہے کدی اس طرف جاندا ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ عرض کیتی سونیا میں ویکھیا ایک تہاڈی انگلی اٹھی ہوئی ہے جدھر جدھر تہاڈی انگلی دا اشارہ ہوندا ہے تن اسے پاسے جا رہی ہے یا رسول اللہ کس پاسے تہاڈی انگلی اٹھدی جا رہی اے چن اسے پاسے اٹھدی جا رہی ہے اس سائن تے جاندا ہے جے تہاڈی انگلی دا اشارہ ہوندا ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے چچا اے بہت تھوڑی گل ہے میرے کولوں پوچھ تے صحیح او چن کہندا کی سبحان اللہ قربان جاواں نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے چچا میرے کولوں پوچھ او چن کی کہہ رہی سی سرکار جڑا مقام جڑا شان مینوں عطا کیتا ہے ہور کسے نوں نہیں ملیا اعلی حضرت کی روح نال پیا فرماندے نے سب سے اعلی محبت رکھ لو سب سے اعلی
ਕਲਮ ਚੱਲਦੀ ਆਈ ਮੈਂ ਉਸ ਕਲਮ ਦੇ ਚੱਲਣ ਨਾਲ ਜਿਹੜੀ ਆਵਾਜ਼ ਪੈਦਾ ਹੁੰਦੀ ਹੈ ਮੈਂ ਉਹ ਵੀ ਸੁਣ ਲੈਂਦਾ ਅੱਲਾਹ اللہ رب العزت کی بارگاہ چار سوال ਪੂਰੀ ਜਵਾਨੀ ਦਾ ਹਿਸਾਬ ਹੋ ਜਾਵੇ। ਤੀਸਰਾ ਸਵਾਲ
فرمایا مال کی میں کمایا ہے بڑا اہم سوال ہے اس کو اگلا ایڈریس بھی ہے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا پوچھا جائے گا فرمایا میں نہیں جا سکتا دس مال کی میں کمایا ہے حلال طریقے نہ لیا حرام طریقے نہ ایسا خود سوچیے بہتر طرح گزارا چلے ویسے سے کے اندر بڑھے سے مہنگے سر سر سے اب دے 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 اب دیکھو نا عدالت بھری ہوئی ہیں کھاتا ہی جو لگا کر پتہ سا کتوں کمائی کیتی ہے فیکٹری کتوں بنی ہیں کارخانے کتوں بنے ہیں ایتھوں تک جھوٹ دے پلن دے وگ ویسے اوتھے وگ سے اوتھے ہر جے بڑے ویسے دی طرح واضح ہو سی ہمیں پوچھا جائے گا دسا اے مال کتوں کمائے ہیں اگر باقی ساری اپنی زندگی پوری صحیح گزار لائی جوانی بھی عمر بھی صحیح گزار لائی اور پھر مال کی اچھے طریقے نہ کما لیا ہن او مال خرچ نہیں کرتا ہن ویکھے کیا او مال کدے لے جائے پاسے تے نہیں پیندا کیا او مال اللہ دے رستے تو ہٹ کے کسے ہور رستے تے نہیں پیا لگدا جتنے پیسے اور پاسے لگ سے خدا حساب دینا ہے کہ اودے حکم دے مطابق ہاں تو یا کہ مگر ایسے کہ میں ہوں جلال اللہ کی خدمت خدا کے اخراجات پورے نہ حساب دینا پوسی نہیں مصطفی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا حلال طریقے نال پیسے کمیند ہے دولت کمیند ہے رزق کمیند ہے اور حلال طریقے نال کما کے اپنے گھر والے تے خرچ کردا ہے فرمایا اے بابا عبادت ہر والے دے اخراجات پورے کرنا ہوتا ہے اللہ سے قیامت والے دن کے بارے پوچھا جائے گا دسو اپنا مال لایا کتھے ہے جس جگہ دے تے خرچ کر سو کہ تو ہن اپنی اولاد نوں کیو جے بڑا ٹھیا لا کے دے چھڑیا کیو جے کاروبار کھول کے دے چھڑیا جن وچ گناہ دے اندر مبتلا ہو رہے ہیں کل قیامت والے دن تیری اولاد دا فدیسی فدیسی پہلا تیرے کو پوچھا ویسے تیرا مال اتنا کتھے ہے اللہ اور وقت کی آواز بھی آ رہی سن رہی ہیں مصطفی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میں معراج کی رات دیکھیا جہنم کے اندر عورتوں کی زیادہ تعداد ہے اللہ اکبر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عورتوں کی زیادہ تعداد فرمایا ہاں عورتوں کی زیادہ تعداد ہے ذرائی کہ گناہ والے پاسے زیادہ لگتا ہے بے پردگی فحاشی زیادہ فرمایا اس وقت مختلف سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے سزاواں سنائیاں سرکار نے معراج کے اس دن موجود وقت نے وضاحت کرتا اللہ میں تانوں عمل دی توفیق عطا فرمائے پانچ ٹائم نماز پڑھن دی توفیق عطا فرمائے خالق کائنات مصطفی کریم علیہ الصلوۃ والسلام دا صدقہ اس معاف نو اپنی بارگاہ عشق سے قبولیت عطا فرمائے آمین و ما علی الا اللہ